السلام علیکم ناظرین، میں ساجد مٹھا پوریا تے تسیں دیکھ رہے او سجاد جانی آفیشل۔ ناظرین، اج میں بیٹھا واں، بجھو ہاں بھلا میں کتھے بیٹھا، ایہہ مینوں آپ ای دسنا پینا وا۔ میں فیصل آباد دا مشہور و معروف علاقہ منڈی کوارٹر، جتھے ناظرین کسے تعارف دی محتاج نہیں۔ ایتھے سنگنگ کی، کامیڈی کی، کرکٹ کی، ہر طرح the talent موجود آ۔ تے ایتھے میرے دوست نیں بلال ٹینٹ سروس والے، اوہناں نے مینوں بلایا، اوہناں نے ترنت فوراً یعنی کہ قناتاں لائیاں، قالین وچھائے، کرسیاں، ہر شے بلا بلو کے نا، تے فروٹ دا انتظام نہیں کیتا، نہ نونے چولاں دا انتظام کیتا۔ اوہ آپاں پچھ لینے آں۔ تے نال مینوں کریکٹر دے دتے آ۔ دیکھو کیسے کیسے کریکٹر وا، کیسے کیسے چہرے آ، تے ایہناں نال آپاں مزہ کراں گے، انجوائے کراں گے۔ تسیں میرے نال رہنا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیوں؟ وعلیکم السلام۔ دھیان نال نک نہ مار دیں مڑے، کڈا نک ای تیرا۔ کیوں؟ ٹون ای کیسا وا، اللہ معافی دیوے ایہدا۔ اوہ پرلا ہس، تیری اکٹھی ہوئی، دیکھنا سی یار۔ یار، میں ہلے تیرا تعارف کراؤنا سی، تیرا نام پچھنا سی، تیرا سارا کجھ پچھنا سی، توں تے پہلاں ای اینا کجھ بول گیا، میں کہیا پتہ نہیں ہن ساہ لین لگا۔ اک منٹ، ہن ایتھے رہنا، چیٹ لگ جا۔ السلام علیکم۔ میں کہنا وا، مطلب، ایڈا ای میرا یار، اوہ کاہلا ہویا جگتاں کرن نوں، السلام علیکم، بڑی لیٹ اوہدے نال میں کہنا، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ویرے، تیرا نام کی آ؟ عامر بادشاہ۔ کیوں؟ ایہہ ہوندا تعارف، توں مینوں جگتاں وسٹ کرن ڈیا۔ ہن میں تیریاں ساریاں گلاں کہہ کے میں اک پیلے رنگ دا کی شیلا والیاں دا؟ نہیں جے ایداں تاں رات پین توں ایڈا کالا امانت چن والیاں دا وا۔ آ اینی لاگے لایا وا، خوشبو آندی چ۔ ویسے ایہہ تیرے توں سال کو چھوٹا وا، تیرا وی چدی ورگا منہ آ بیٹے۔ اوہ پرلے دا تے منہ دیکھو، وڈی عید دا جھنڈا ہوندا۔ لے اوہ وڈی عید دا جھنڈا۔ کہندا پرلے دا منہ دیکھو، وڈی عید دا جھنڈا ہوندا۔ تہاڈے گھر کوئی ٹی وی شی وی وی ہے وا؟ منہ کہ ریموٹ ورگا ہویا تیرا۔ بس بس، آہستہ، اینیاں وی نہیں اوہنے کیتیاں وی مطلب۔ ایڈی ماڑی قسمت آ، تھانے والے پرچے چ وی 100 نمبر آ جاندا۔ ایہدے بھرا دی لت ٹٹ گئی۔ ڈاکٹر کہندا پلستر ہونا، تے خوبصورتی واسطے ٹائل وی لوا دتی۔ او مرے تمبوآں چ کتا وڑیا ہوندا۔ کہندا مرے غور نہ دے۔ چلو ایہنوں باہر کڈھو۔ یار، اچھا غور میرا کرو، تینوں غور نہ دیکھ۔ آ بھائی دا دادا مر گیا۔ ایہدی دادی کہندی کجھ کر تے اوہدے منہ چ بک بک کرن لگ پئی۔ اوئے انھا جن ہوندا اوئے، میں کدھر آ گیا؟ باہر کڈھو۔ لو جی زید بھائی، بہت بہت شکریہ، thank you. اپنا کوئی ہور دوست میرے کول بھیج۔ ٹھیک ہو گیا۔ لو ناظرین، میرے نال میرا دوسرا یار اوہ زید منڈا نہیں، اوہدا بھرا وا کہ دوست آ اوہدا؟ پیراشوٹ دے نال نا ویپن لے کے ہوندا، میں کہیا کد، کہندا ہوائی چوڑا لگا۔ تے ایہہ وی باہر جا کے نچی جا رہیا، میں کہیا ایہہ، کہندا پھپھو دے ویزے چ آیا۔ ٹینشن فمل نہیں ہونا، ٹینشن لینی۔ توں وی ایہنوں، بڑے رشتے دار پئے ہلے۔ ایہدے والاں نوں زنگ بھلا کداں لگا، پچھو۔ ایہدے والاں نوں زنگ کداں لگا، دس۔ کوئی پچھو، دس رہیا۔ پچھو کداں؟ ہاں، کداں؟ لوہے دی دکان جا، لوہا کھا کے اتوں پانی پی لیا، زنگ لگ گیا۔ لو دوستو، بہت بہت شکریہ اس بھائی دا۔ بھاجی thank you تہاڈا بہت بہت۔ اوہ میں تینوں اٹھاؤنا سی، اوہنوں پہلے پتہ لگ گیا کہ میں کس لیول the, آپے اٹھ گیا۔ بیٹے، بہت شکریہ، thank you. لو دوستو، میرے نال ایہنے وی گڈا چڑھایا تے ایہنے اینا اچی لا تا، اینا اچی لا تا تے کزن the phone آیا دوزخ چوں، "آہ پیلا گڈا تیرا وا؟" ایہنے گڈا چڑھایا، اوہنوں اینیاں ٹیپاں لگیاں، اینیاں ٹیپاں لگیاں، اک الیکٹریشن آ گیا، کہندا 1000 روپے دا ویچنا ای؟ اینیاں ٹیپاں۔ وی اینیاں ٹیپاں لگیاں۔ آ جیل دا اینا پرانا قیدی آ، اینا پرانا قیدی آ، نائٹ کریم لا کے سوندا ای آ ایہہ وی۔ چہرے تے؟ آہو۔ سنیارے کول گیا، اوہنوں کہندا 5000 دی بھان آیا، کہندا ہاں، کہندا جی اوئے۔ یار، میری گل سنو، سنیاریاں کول تے عموماً اینی بھان ہوندی اے یار، ایہہ کیہڑی توں گل کیتی؟ غریب آ نا وچارا۔ اچھا۔ نہیں پتہ ایہنوں۔ لو جی، بہت بہت شکریہ میرے یار دا، thank you, اللہ حافظ۔ لو ناظرین، میں نا تھوڑا جیہا افسردہ ہو گیا واں۔ اوہدی وجہ تہانوں میں دساں کہ میرے کول گلاں مک گئیاں، میرے کول الفاظ مک گئے۔ میں جس کریکٹر نوں، اللہ معاف کرے، اللہ میرا معاف کرے، ہن میں شو چ لیاؤن لگا نا، تسیں ویکھو گے اک واری تسیں حیران ہو جاؤ گے، شاک ہو جاؤ گے، اس طرح اکھاں کھلیاں رہ جان گیاں تہاڈیاں۔ یکدم تہانوں ایداں لگنا کہ لائٹ چلی گئی آ، کہ ویڈیو مک گئی آ، لیکن اس طرح کجھ وی نہیں ہوئے گا۔ فلم کر رہے سیگے، انڈیا دا ٹور کر کے آئے، ورلڈ ٹور کر کے آئے آ۔ میں فون کیتا، میں کتھے او سرکار؟ کہندے جہاز چ بیٹھے آں، صرف تیرے شو دا کر کے۔ میں کہیا سر، تسیں 10 منٹ مینوں ٹائم دینا وا۔ وڈا نام آ، وڈا ٹیگ آ، ورلڈ فیمس ہویا۔ اک واری تاڑیاں لا کے نزاکت علی جھاکو۔ Thank you sir. اور اوہنے میرے کول آؤندے معذرت کیتی کہ مٹھے معذرت، اج میں سریا بالٹی گھر بھل آیا واں۔ توں کسے چیز the tension لینی، لیکن میں تیرا کم کر کے جاواں گا۔ اوہنے کہیا میں فون تے آن لائن سارا کم کر دیاں گا۔ توں کہندا میں مدعا دکھاؤنا، انج کر کے تیرا بھرا جھاتی پائے گا تے ڈکا آ جائے گا۔ اچھا سر، تسیں مینوں ایہہ دسو، تسیں جدوں پہلی واری ترکی گئے سو، تر کے گئے سو؟ 100، 100۔ ہیں؟ 100، 100۔ اوہدا نال اوہی، اوہنوں ایہہ نہیں پتا وی ترکی اوہدے حساب نال کوئی کالونی گھٹی آ۔ میں تہانوں 100 دی گل کر رہیا۔ ایداں دے بچے نوں تسی پچھو نا یار، بیٹے توں کتھے پیدا سی؟ پتا نہیں، ایویں میں شاپر چ لبھا سی۔ جاکو بھائی، کتھے مصروف رہ گیا یار؟ تیری نویں فلم دیکھی تے مینوں بڑی خوشی ہوئی۔ میں کہیا یار میرا دا گٹر سٹون جیہڑی توں فلم کیتی۔ تے دیکھو، منہ وی نہیں دھوتا، اوداں ہی میرا یار آ گیا۔ جاکو، کوئی جگت کر مینوں یار۔ مک گئیاں گلاں تہاڈیاں۔ ایدھر بھائی نے کوئی جگت۔ اپنے گھر دیاں نوں کہندا میں سیویاں کھانیاں، اوہناں نے وڈا جھاڑو پکا تا۔ 10 دے بیر لے لئے تے پہلا بیر منہ چ پایا تے اوہنے گلا گھٹ تا۔ بھائی جا کہندا، یار تیرے کول بیر لئے، گلا گھٹ تا۔ کہندا، 10 دے لئے، ہور تے لئے لتاں گھٹن۔ سائیکل چکدا پھڑیا گیا تے جج کہندا ایہنوں باعزت بری کیتا۔ کہندا، جج صاحب، سائیکل میں رکھ لاں۔ ایہہ وی مسجد چ پمپ لاندا وڑیا کے تے مولوی کہندا، میں تینوں دیکھ لیا۔ کہندا، دیکھ تے لیا، موڈھے دی وی رکھا دے۔ کلا ہی دوڑ چ دوڑیا تے فیر ہار گیا۔ نگینہ والیاں کول جا کے کہہ رہیا، 500-500 والے دو ہے؟ کہندا، ہے۔ کہندا، اک دے دے۔ توں نگینہ والیاں دا منڈا واں؟ ساریاں گلاں نگینہ۔ کھجیا بولے ناظرین، کھجیا۔ توں نگینہ والے دا منڈا۔ ٹھٹھا ہوندا تے رکشہ چلان لگ پیندا تے ہن آواز لا رہیا، شہرے۔ یار جیکب، بہت اچھے، کیا بات۔ ایہہ وی سپرمین سی تے رات ٹائم اڈیا تے نظر ہی نہیں سی آ رہیا، ایویں ہی جہاز چ وج گیا۔ جہاز والے نوں وی نہیں دسیا، لائٹ وجی تاں وی نہیں دسیا ایڈا، مثلاً ڈارک براؤن کلر تیرا، مکمل کالا ہوندا ہی اے۔ ڈیوو چ بہہ گیا، اوہناں نے ہیڈ فون دتے، نال دی سواری نوں 70 دے ویچ کے اوتھے اتر گیا۔ پینٹ کوٹ پا کے جا رہیا، میں کہیا، خیر ہے پینٹ کوٹ پایا؟ کہندا، اج میں بینک اگے منگنا۔ ایہہ وی اپنے ولوں نا بڑا ڈیسنٹ بن کے تے بینک چ وڑیا تے عادت ہے نا ہن، بینک چ وڑیا، پینٹ کوٹ پایا تے پیر نال شاپر لگا، ایں تریا جا رہیا۔ ساری عوام ویکھ رہی ہے، پیراں نوں شاپر چمبڑے۔ لو جی، بہت بہت شکریہ ناظرین اس میرے ویر دا۔ Thank you بھا جی، لو you. کسے ہور کریکٹر نوں بھیجو، کسے ہور نوں موقع دیو۔ Thank you بھا جی۔ لو ناظرین، میرے نال فیر اک واری ایدھرلی سائیڈ توں کریکٹر چینج ہویا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھا جی، کی نام؟ عدیل۔ عدیل بھائی، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک ہو؟ ہاں جی، ٹھیک ٹھاک۔ میں ایہہ سوال تہانوں جیہڑا نا، کی حال اے، ٹھیک ٹھاک ہو، جان کے پچھیا وا، کیونکہ تہاڈا بندا سی کہ تہانوں پچھاں وی تہاڈی صحت حال ٹھیک آ؟ ہاں جی۔ کوئی جگت شگت میرا یار مینوں مارے یا ایدھر؟ ایدھر ماراں گے۔ ایدھر پہلے ہاؤس فل آ، رہن دے۔ نہیں، کیوں نہیں، اودھر ماراں گے آپاں۔ جی اوئے۔ ایڈ بھائی دا میں گھروں جا کے پتا کرن گیا، میں کہیا، آہ کنڈے کھڑا اے، میں کہیا، کالے ایدھر آ، ہور کالا نکل، کہندا، کالا بھائی گھر نہیں آیا۔ ایدھر کہ پنڈاں دے نائی ہوندے، اک دیگ پکانی ہوندی، اوہ وی خوشخبری نہیں دیندے۔ کی بنیا؟ میں ایدھر دیکھدا، ہوئی خراب۔ مارو چھتر۔ کہندے ایدھر دے پنڈاں نائی ہوندے، اک دیگ پکانی ہوندی، اوہ وی خوشخبری نہیں دیندے۔ مہینے کی بنیا؟ کہندے خراب ہو گئی۔ ہور جی؟ تمبو دھون والا صابن، گل وی کر کوئی، میں اک منٹ، پتا لین آیا۔ جھنگ بازار منگن ڈیا گونگا بن کے، بھائی نے 500 دتا اوہنوں، کہندا thank you. ایہدا منہ ویکھ لو، چنگڑی بورس میں ڈگی۔ چوری کرن گیا تے چھیتی چھیتی پھڑیا گیا۔ میں کہیا، توں ایڈی چھیتی پھڑیا گیا؟ کہندا، میں جتی پیپنی والی پائی سی۔ جی۔ ایہہ وی نہیں، ایہہ چوری کرن گیا، اوہ پوڑی رکھ کے، تے رات نوں ڈالا پے گیا ایہنوں، چک کے پوڑیاں ویچنا، آہ پوڑیاں لے لو پوڑیاں، ادھی رات، ادھی رات کیہنے پوڑیاں لینیاں عمر؟ پہلے مینوں ایہہ دسو، جگت کر رہے کہ کسے نوں دم کر رہے؟ دم ہی کر رہے آں۔ تینوں کر رہے آں کہ شاید کوئی اچھا ہو جاوے مریا۔ نہ تے ہاں آ تیرا تے بیڑا ہی غرق ہویا پیا۔ ایہہ جیہڑا تسی بول رہے، ہلکا ہلکا تھتھلا رہے، تہانوں مسئلہ کہ جان بجھ؟ مسئلہ۔ اللہ تعالیٰ صحت دیوے بھائی تہانوں۔ ایہہ اک ویاہ تے چل گیا تے ایہنوں کڑی والیاں نے پچھیا، توں کدھروں؟ کہندا، میں منڈے والیاں ولوں آں۔ تے منڈے والیاں نے پچھیا، توں کدھروں؟ کہندا، میں کڑی والوں۔ دوویں اکٹھے ہوئے، کہندے، توں کدھر؟ کہندا، میں تے کم والی دا منڈا آں۔ جی بھائی۔ Very good. چنگچی رکشے والا کہندا، بھائی تیرا گھوڑا رد نہیں کردا؟ اوہ کہندا، نہیں یار، تے رکشہ وا۔ کہندا، بیٹھے تے انج ای آ، تن اگے تن پچھے۔ شیمپو نال نان کھادے ہوندے۔ اوہ مرے 25 ناناں دی تہہ ہوندی۔ ناظرین، اوہدا وچارے دا نا ایکشن بڑا مزیدار، تھوڑا پرابلم آ نا نیچرلی۔ کہندا 25 ناناں دی تہہ ہوندی۔ سائیکل تے جا رہیا، سائیکل چ مارتا جنازے چ۔ اوہناں کہیا، اوہ سارے کٹن لگ پئے۔ اوہ کہندا، تسی ایویں کٹیا جے، جس چ وجا اوہ تے بولدا نہیں۔ ناظرین، گل بھاویں کوئی نہیں، گل بھاویں پرانی اے، میرے یار the action اس طرح دا نا کہ مزہ آؤندا۔ یار، اوہ تھوڑا رک رک کے بول رہیا، جگت والا صحیح بندہ بلا۔ میرے یار دا ہن اللہ تعالیٰ نے کیتا، ساڈا چ کی اے، اللہ تعالیٰ نوں۔ میرے ول دیکھ کے تاں سر دا خون رک گیا وا۔ رک جاندا بھائی، جیسے تیرے یعنی کہ نین نقشہ۔ میرا حوصلہ ویکھو، میں تیرے مرے لاگے بیٹھا واں، تینوں کوئی ران دیندا فٹم۔ اک بندے نوں جا کہندا، میریاں اکھاں شاہ رخ خان نال رلدیاں، چپیڑ ماردا کہندا، تیریاں تے آپس چ نہیں رلندیاں۔ دادا مرے، 11 وجے چ جنج آئی فٹم۔ 11 بھائی نوں فون کر کے کہندا، ود فیملی مری دا کنا کرایہ؟ پھکیاں کرن لگ پینا مرے۔ پیسہ کرسیاں کھولن والی اے۔ اوہ چابی ورگا منہ ایہدا۔ ہے نا بھئی اپنے کول۔ ایہہ ٹیرا ہوندا نا، ڈاکٹر چل جاندا، کہندا، ڈاکٹر صاحب، مینوں دو تے چار نظر آندے۔ کوئی ڈاکٹر وی ٹیرا، کہندا، تسیں اٹھ جنے کی لین آئے؟ ہاں، میرا یار۔ ایہہ گٹر چ ڈگ پیا تے سارے بندے ایہنوں کڈھن ڈئے تے اگوں کہہ رہیا، مجھے مست ماحول میں۔ اچھا ناظرین، جاکو اینا کھجیا وا، میرے میں کتے کہندا ادھر کر، ادھروں جگت لیٹ ہی آ۔ آہ شراب پی کے کتے نوں کہن، تایا تیری یعنی کہ دشمنی ابے نال، ساڈے نال تاں بلایا کر۔ ایہنوں میں نال دی گلی چ بھیجیا، میں کہیا کھٹے رنگ دا دروازہ، بھائی نوں بلا کے لیا تے پنج ست دروازے چٹ کے آ گیا، کہندا کھٹا تے کوئی وی نہیں۔ آہ بوہا چک کے دوڑا پھرے، میں کدھر؟ کہندا، آہ تالا کھلون چلاں۔ میں کہیا، اوئے اندر کو وڑ جاؤ۔ کہندا، کداں وڑ جاؤ، بوہا تے میرے کول۔ ناظرین، ایکشن بڑا مزیدار آ۔ اچھا جی۔ ایہناں گھر بھائی کوڑا لین آیا، کہندا، کوڑا دے دیو۔ نس کے ریڑھی تے بہہ گیا، کہندا، چلو۔ ہاں جی۔ اللہ معافی دیوے تے۔ بھائی ایہنوں میں کہیا، بکری لے کتھے جا رہیا؟ کہندا، میں تاں کرا رہیا سی الٹراساؤنڈ۔ میں کیوں؟ کہندا، مینگنا چورس دین لگ پئی سی۔ لو ناظرین، میرا ویر بہت اچھیاں جگتاں نے کیتیاں، بھاویں ناظرین وچ وچ پرانیاں وی کیتیاں، لیکن میرے یار نوں اپریشیٹ کرنا، اوہدا ایکشن بڑا مزیدار آ۔ ایہہ زبان دا تھوڑا ایہنوں پرابلم آ، بیماری آ، تے دعا کرو اللہ پاک ایہنوں صحت دیوے، اللہ تندرستی دیوے۔ میرا یار اور نہایا وی کرے گا، وعدہ کرنا کہ تسیں نہایا؟ کیوں نہیں؟ ہے، وعدہ کرو گے کہ نہایا کرو گے؟ اوہدے نال تے یعنی کہ ڈبہ بنھیا تسیں نہان والا ہے۔ میں لگن ڈیا وا، اللہ معافی دیوے۔ میں کہیا توں وعدہ کر نہایا کریں، کہندا اوہدے نال تاں نہاؤن والا ڈبہ بنھیا۔ ناظرین، اگر میں اس بھائی دی کوئی گل رپیٹ کر رہیا، اوہدے ایکشن دے وچ میں اوہدے کول اجازت لئی آ۔ ایہہ نہیں سمجھنا کہ مٹھا اوہدی دل آزاری کر رہیا۔ مینوں جینوئن جنے وی پچھے شو کیتے نا، ساریاں نوں اس بھائی دا مزہ آ رہیا، جینوئن بات آ۔ لو ناظرین، بہت بہت شکریہ تہاڈا ساریاں دا، ایتھے the audience دا، آہ بلال ٹینٹ والیاں دا، جنہاں اینے ٹینٹ لائے، لیکن جھاکو نے بھورا حیا نہیں کیتی، اوہناں تے چڑھیا چڑھیا پھردا، دیکھو صحیح۔ تے ناظرین، جھاکو واسطے دعا وی کرنی کہ اللہ پاک ایہدا رنگ صاف کر دیوے۔ فائزہ 223190، اوہ یوز کر، کوئی صابن اچھا لے لے، کوئی ڈوو دا صابن لے لے، فٹم اوہ ریت ہی مار لا کسے پاسے۔ ساریاں دا بہت بہت شکریہ ناظرین۔ سجاد جانی آفیشل دیکھدے رہیا کرو، ساڈے چینل نوں سبسکرائب کر دیا کرو ناظرین۔ اللہ حافظ، اپنا بہت زیادہ خیال رکھنا ناظرین۔